طرح ہسدے مسکراندے رہن۔ ایسے ای اک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کردے آں۔ اسی جناب ایس ویلے موجود آں چکوال دے نواحی گاؤں بڑا پنڈ چکوال۔ ایتھے موجود آں جناب، جناب بابا جی قلندر حسین قلندر دے دربار پاک دے اوپر۔ اور ایتھے جناب جیہڑا میلہ اے، ایہہ 42واں سالانہ میلہ عرس پاک جیہڑا جناب ایتھے منعقد کیتا گیا۔ تے اسی جناب جیہڑا موجود آں ایس ویلے، ماشاءاللہ بابا جی ہوراں دا جیہڑا تبرک اے، فیض اے، اوہ اے جناب ددھ والا کھوہ۔ تے اسی جناب ایتھے تہانوں میلے دے اوپر ددھ والے کھوہ دے مناظر دکھاواں گے۔ اس توں علاوہ میلے دے اندر زائرین دور دراز توں جیہڑے آئے نیں، اوہ وی تہانوں دکھاواں گے۔ اور ددھ دی جیہڑی چھبیل لگی اے، اوہدے توں عورت، مرد جیہڑے فیض یاب ہو رہے نیں، پی رہے نیں، اسی اوہ وی جناب تہانوں دکھاواں گے۔ اور اس توں علاوہ ایتھے جناب جیہڑے گدی نشین نیں، اوہناں دا وی جناب تہانوں سپیشلی انٹرویو جیہڑا اپنی ویڈیو دے اندر تہانوں دکھاواں گے۔ آؤ جناب، اسی ہن چلدے آں ددھ والے کھوہ دی طرف۔ ماشاءاللہ جی، ایہہ بابا جی ہوناں دا تبرک اے، بابا جی ہوناں دا جناب ایہہ لنگر اے، جیہنوں کہیا جاندا جی ددھ والا کھوہ۔ ایہہ جناب تسی قریب توں دیکھ سکدے او۔ ایہہ وے جناب ددھ جیہڑا ہنے ای جناب سٹارٹ ہون لگا اے اور لوکاں نوں جیہڑا اے ایہہ پیایا جا رہیا اے۔ تے ایس سائیڈ تے جناب ماشاءاللہ ایہہ دیکھ سکدے او، کثیر تعداد دے نال جیہڑے نا لوک موجود نیں۔ ماشاءاللہ ایتھے وی ددھ جیہڑا نا چھوٹے چھوٹے خانیاں دے وچ ڈالیا گیا۔ ایتھوں دی نکل کے جیہڑا نا ددھ اوہ جناب پائپ لائن دے ذریعے ٹوٹیاں دے وچ جائے گا۔ ماشاءاللہ بہت سارے لوک جناب، بہت پبلک جیہڑی اے اوہ ایتھے موجود اے۔ ایہہ جناب صرف جیہڑی اے اوہ انتظامیہ موجود اے۔ انتظامیہ جناب ددھ جیہڑا نا اوہ سٹارٹ کرن لگی اے لوکاں نوں پلان واسطے۔ ایہہ جناب کھوہ نوں چلان واسطے ایس طرف تسی دیکھ سکدے او جناب، ماشاءاللہ اونٹ جیہڑے نیں اوہ ایہناں نے اگے جوئے نیں تاکہ ایہہ چلے اور ددھ جیہڑا اے اوہ جناب جاری و ساری ہو سکے۔ انجن جیہڑے نیں اوہ سٹارٹ کر دتے گئے نیں۔ جناب جیہڑا سپلائی واسطے، ددھ نوں سپلائی کرن واسطے ایدھر نوں جائے گا جناب۔ ایہہ جناب ماشاءاللہ ددھ جیہڑا اے اوہ چلنا شروع ہو گیا تے اسی پہنچے آں تے ماشاءاللہ ددھ توں جیہڑا نا جاری ہونا شروع ہو گیا۔ ماشاءاللہ خوبصورت لمحات۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، اللہ تعالیٰ جی بزرگاں دے طفیل ایہناں دے کاروبار وچ برکت فرمائے۔ جیہڑے جناب ایتھے خدمت گزار نیں جیہڑے۔ ایہہ جناب ددھ جیہڑا نا جاری ہو گیا۔ ایہناں دے جناب اسی بڑے شکر گزار آں، ایہناں نے سانوں موقع فراہم کیتا اوپر آ کے ویڈیو بنان دا۔ جناب ایس سائیڈ تے جناب عورتاں، خواتین، بچے، مرد سارے جیہڑے نیں جناب ایدھر موجود نیں۔ ایہہ وی جناب ددھ دی جیہڑی چھبیل لگدی اے، اوہنوں پین واسطے جناب لوک ایتھے آئے۔ ایہہ جناب اساں تہانوں ددھ دا مکمل پراسس جیہڑا اے اوہ دکھا دتا اے۔ تے ہن جناب اسی تہانوں لے کے چلدے آں باہر میلے دی طرف، اوہ جناب تہانوں دکھاندے آں تے کی صورتحال اے ادھر دی۔ ایہہ ماشاءاللہ تسی دیکھ سکدے او جناب، ایہہ زائرین جیہڑے نیں ایتھے جناب ددھ جیہڑا اوہ پی رہے نیں۔ ماشاءاللہ ایتھے بہت سارے جناب کثیر تعداد دے وچ کرسیاں جیہڑیاں نیں اوہ ادھر لگیاں ہوئیاں نیں۔ بھائی جان، مزیدار اے ددھ، ماشاءاللہ۔ ایہہ تسی دیکھ سکدے او جناب، لوکاں دے رسپانس، لوک جیہڑے نیں اوہ کہہ رہے نیں جناب، ماشاءاللہ بہت ہی مزہ اے جناب، کیا بات اے۔ فرمایا جا رہیا اے۔ نیک بندے کی بارگاہ میں حاضر ہیں۔ بابا جی قلندر حسین حصہ ڈالا، جو اہتمام کرتے ہیں، ان کی مولا رزق کے اندر، مال کے اندر، مولا جان کے اندر مولا برکت عطا فرما۔ خصوصاً ملک نصیر صاحب، میاں ریاض صاحب اور ان کے جو رفقا ہیں، ان کی مولا زندگیاں دراز فرما۔ مولا ان کی روزی کے اندر برکت عطا فرما۔ مولا جنہوں نے یہ تیرے مخلوق کے لیے مولا یہ لنگر کا اہتمام کیا، اس لنگر کو اپنی پاک بارگاہ کے اندر قبول فرما۔ فیض حاصل کرنے کی توفیق عطا فرما۔ ان کے در پر آ کے مولا سلام کی توفیق عطا فرما۔ اور مولا جس طرح تو نے سلام کرنے کی ہمیں حکم فرمایا، اس طرح سلام کرنے کی توفیق عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اور مولا جو صاحبزادگان ہیں، خصوصاً بابا جی علی گوہر خان صاحب، بابا جی دلاور حسین اور ان کے بھائی جتنے بھی، مولا ان کی زندگیاں دراز فرما، ان کی مولا آپس کے اندر اتفاق و اتحاد عطا فرما۔ جس طرح یہ لے کر چل رہے ہیں اس آستانے کو، مولا تا قیامت شاد آباد فرما۔ مولا ان کی زندگیاں دراز فرما، ان سے ہمیں فیض لینے کی توفیق عطا فرما۔ صلی اللہ تعالیٰ علیٰ رسولہ خیر خلقہ ونور عرشہ وزینۃ فرشہ وقاسم رزقہ محمد وآلہ وسلم اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ لا الہ الا اللہ محمد۔ ماشاءاللہ، ختم شریف جیہڑا اوہ کر دتا گیا اور دعائے خیر فرما دتی گئی ہے۔ ہے جو پورے پاکستان میں کہیں نہیں ہے، اور انشاءاللہ تعالیٰ یہی اس کی ایک خاصیت ہے، جہاں لوگ بڑے ذوق و شوق سے دور دراز کے علاقوں سے آ کے شامل ہوتے ہیں۔ Thank you very much, sir. ماشاءاللہ جی، جدوجہد جیہڑا پراسیس ہے، مرحلہ ہے، اوہ جاری و ساری ہے۔ تسی دیکھ سکدے ہو ہر طرف توں دُدھ جیہڑا ہے نا، اوہ اُپر پنڈاں دے ذریعے لیایا جا رہیا ہے اور زائرین نوں اوتھوں مستفید جیہڑا ہے اوہ کیتا جا رہیا ہے۔ زائرین ماشاءاللہ بڑے خوش نیں کہ اسی بابا جی ہوناں دا جیہڑا تبرک ہے دُدھ، اوہ جناب اسی پی رہے ہاں، اللہ دا نور ہے، اوہ ایتھے جناب جاری و ساری ہے۔ ماشاءاللہ لوک بہت زیادہ جیہڑے نا کہ خوش نیں۔ ایس سائیڈ تے تسی ویکھ سکدے ہو خواتین دی کثیر تعداد جیہڑی ہے اوہ میلے دے وچ صرف دُدھ پین واسطے ایتھے جناب حاضر ہوئے نیں۔ ایہہ جی ماشاءاللہ دُدھ دا جیہڑا تبرک ہے سانوں پیش اوہناں کیتا وے کہ جناب تسی آرام سکون نال دُدھ جیہڑا نا اوہ نوش فرماؤ۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات ہے جی، بہت ہی مزیدار اور لذیذ جیہڑا ہے نا بابا جی ہوناں دا تبرک ہے، الاچیاں بادام پا کے جیہڑا نا پیش کیتا جا رہیا ہے۔ زائرین ایویں نہیں آ رہے ایتھے، ماشاءاللہ کچھ ملدا تے زائرین جیہڑے نیں ماشاءاللہ جوک در جوک ایتھوں ملک دے مختلف حصیاں دے اتوں جناب تشریف لیاندے۔ ماشاءاللہ جی، متین بھائی دُدھ پی رہے نیں جی۔ متین بھائی، کیسا ذائقہ دُدھ دا؟ بہترین ٹیسٹ ہے جناب، بادام، الائچی، کمال ٹیسٹ ہے۔ اسی جناب ایس ویلے موجود ہاں، میلے دے جیہڑے انتظامیہ نیں، سیکیورٹی اہلکار نیں، اسی جناب اوہناں دے کول موجود ہاں کہ تے اسی اوہناں کول پچھنے ہاں کہ ایس میلے دی کی خصوصیت ہے اور لوک ایتھوں دور دراز توں کس وجہ توں آندے نیں۔ تے اوس توں علاوہ میلے دے وچ جیہڑے جناب جھولے نیں اور میلے دی ہور جیہڑی خصوصیت ہے، اسی اوہدے بارے چ وی ایہناں کول جانن دی کوشش کرنے ہاں۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام سر۔ کی حال ہے جناب، ٹھیک ہو؟ شکر اللہ دا جناب، تسی سناؤ۔ اچھا جی، اسی ویکھن ڈئے آں کہ تسی ایتھے ماشاءاللہ سیکیورٹی دے فرائض جیہڑے نیں اوہ سر انجام دے رہے ہو، تے ایس میلے دی تاریخ اور بزرگاں دے بارے چ سانوں کچھ دسو گے؟ ہاں جی، جی، دساں گے۔ جی جناب۔ جناب، ایتھے 25 توں 30 کلیاں دے وچ میلہ ہوندا ہے۔ جی۔ تے ساریاں نالوں وڈی خصوصیات ایتھے ایہہ ہے کہ دُدھ دی سبیل لگدی ہے۔ ماشاءاللہ۔ تے ہزاراں دی تعداد دے نال ایتھے لوک دُدھ آ کے پیندے نیں۔ جی۔ اوس توں بعد ماشاءاللہ ساڈی جیہڑی سرکار نیں، بڑی وڈی ہستی نیں، جنگلاں دے وچ منگل بنایا دا اوہناں نے۔ بالکل۔ تسی دیکھ سکدے ہو سارے اپنے سائیڈاں تے، ماشاءاللہ دیکھو کنی عوام ہے۔ جی ماشاءاللہ جی، ایہہ جناب سرکاراں نے ہر طرف جناب جداں تہانوں نظر آ رہیا ہے، ایہہ جناب بالکل جنگل ہے اور جنگل دے وچ ایہناں دا جناب دربار تے انشاءاللہ تہانوں دربار وی اسی جیہڑا نا اوہ دکھانے آں۔ تے اسی جناب بہت تہاڈا شکر گزار ہاں کہ تساں سانوں بزرگاں دی جناب زندگی دے بارے دے وچ اور اوہناں دے اپنا جناب جیہڑے کرامات نیں اوہناں دے بارے وچ جناب تہانوں دسیا۔ تے بہت شکریہ جناب تہاڈا۔ ماشاءاللہ، اسی ایس ویلے موجود ہاں دربار شریف دے اندر۔ بابا جی قلندر حسین قلندر صاحب، ایہہ جناب اوہناں دا دربار شریف ہے۔ اور ایہناں دا جناب جیہڑا دنیا توں اوہناں پردہ کیتا سی 6 جولائی 1981، 3 رمضان المبارک 1401 بروز سوموار۔ ایہہ جناب حضرت سید امیر حسین شاہ سرکار، اوہناں دا دربار ماشاءاللہ، اوہناں دی قبر اطہر اے۔ تے اوس سائیڈ تے مائی صاحبہ، اوہناں دی تاریخ پردہ نشینی 7 اگست 1983 بروز اتوار۔ ایہہ جناب مائی صاحبہ، بابا جی قلندر حسین قلندر صاحب دی والدہ محترمہ۔ بہت ہی خوبصورت دربار، دربار جیہڑا ایہہ تیاری دے مراحل دے وچ اے۔ تے ماشاءاللہ جدوں تیار ہو جانا، بہت ہی خوبصورت دربار جیہڑا اوہ نظر آئے گا۔ ماشاءاللہ زائرین ایتھے فاتحہ خوانی کر رہے نیں۔ لوکاں دی کثیر تعداد جیہڑی اے دربار دے اندر موجود اے۔ ماشاءاللہ جی، ایس طرف بابا جی ہوناں دا لنگر جیہڑا اوہ تیار کیتا جا رہیا اور لوکاں دے وچ جیہڑا اوہ تقسیم کیتا جا رہیا اور بہت زیادہ ماشاءاللہ لنگر جیہڑا وے ایدھر پکایا جا رہیا۔ ایس سائیڈ تے جناب سپیشل بابا جی ہوناں دی روٹی جیہڑی اے اوہ تیار کیتی جا رہی اے۔ ایس وقت تندور جیہڑے نیں بند نیں تے حلیم وغیرہ اور اوہدے نال روٹی وغیرہ جیہڑی اے نا، اوہ لوکاں نوں پیش کیتی جان ڈئی اے۔ ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ کی حال اے، ٹھیک او؟ اللہ دا شکر اے جی۔ اچھا جی، تسی کنی دیر توں بابا جی ہوناں دا لنگر جیہڑا بنا رہے او؟ 30-35 سال توں بنا رہے آں۔ ماشاءاللہ، تہاڈا تعلق ایسے ایریے دے نال اے؟ ماشاءاللہ جی، ایہہ بابا جی ہوناں دا جیہڑا لنگر اے، 25 توں 30 سال کہہ رہے نیں ہو گئے نیں مینوں بناندیاں ہویاں۔ تے اسی جناب اج ایہناں دے ہتھ دا جیہڑا ٹیسٹ اے، اسی جناب اوہ چیک کراں گے تے تہانوں دساں گے جناب ماشاءاللہ لنگر کنا کو لذیذ اے۔ تے بزرگاں دا تبرک تے ماشاءاللہ ہے ہی جیہڑا نا، اوہ مزیاں والا ہوندا وے اور برکتاں توں جیہڑا اوہ بھرپور ہوندا۔ ایس سائیڈ تے جناب ایدھر زائرین بیٹھے نیں جناب، تبرک کھا رہے نیں۔ بابے ہوناں دا لنگر جیہڑا نیں اوہ جناب کھادا جا رہیا اے۔ ایہہ جی ماشاءاللہ سپیشلی بابا جی ہوناں دا جیہڑا تبرک اے اوہ سانوں پیش کیتا گیا اے اور ساڈی عزت افزائی جیہڑی اے اوہ جناب ساڈے شیف صاحب نے کیتی اے تے اسی ایہناں دے بہت زیادہ مشکور آں کہ ایہناں نے جناب، ایڈی دور توں اسی آئے آں تے ساڈے نال بڑا ہی پیار اور محبت کر رہے نیں تے ایہناں دی پیار اور محبت دا بہت زیادہ شکریہ۔ ایہہ جناب بابا جی ہوناں دے خادم نیں جیہڑے تہانوں نظر آ رہے نیں۔ جی متین بھائی، کیسا لنگر بزرگاں دا؟ الحمدللہ، بہت بہترین نظام ہے۔ جی۔ بہت اچھی چیز پیش کر رہے ہیں۔ ماشاءاللہ جی، متین بھائی دا کہنا اے کہ بابا جی ہوناں دا جیہڑا لنگر تیار ہویا اے، اوہ بہت ہی مزیدار اے اور بڑی ہی محبت دے نال جیہڑا نا ایہہ تیار کیتا جا رہیا اے۔ تے ماشاءاللہ صبح توں جیہڑا نا لنگر اوہ جاری و ساری اے۔ لوک ایس طرح ہی جوک در جوک آ رہے نیں تے لوک جناب لنگر کھا رہے نیں۔ بابا جی ہوناں دا فیض جیہڑا اے اوہ جاری و ساری اے۔ اسی جناب ایس ویلے موجود آں لنگر خانے دے وچ تے ماشاءاللہ سانوں لنگر جیہڑا اے اوہ بزرگاں دا پیش کیتا گیا اے تے اسی جناب ہن کھان لگے آں بابا جی ہوناں دا لنگر۔ تے بہت زیادہ اسی خوش آں جناب کہ اسی بہت زیادہ سفر کر کے آئے آں تے ساڈی لنگر خانے دے وچ آ کے تے بابا جی ہوناں دے عرس تے آ کے جناب ساڈی ساری تھکن جیہڑی اے اوہ دور ہو گئی اے۔ جی جی۔